السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین۔ صدق اللہ العظیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون جو قرآن پاک دی تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اس دے اندر اللہ پاک نے دو تین چیزاں دا ذکر فرمایا۔ رشتے تے اللہ پاک نے بڑے بنائے نے، کدے بہنا بائیاں دا رشتہ ہے، چاچے تایاں دے رشتے نے، عزیز و اقارب دے رشتے نے، لیکن ایک رشتہ ماں تے باپ والا ہے۔ جدوں بندے دے سر تو باپ دا سایہ اٹھ جائے انہوں یتیم کیا جاندہ ہے، تے جدوں بندہ یتیم ہو جاندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ بہترین او گھر ہے کیڑا؟ فرمایا کہ جس گھر دے اندر یتیم پلدا ہے۔ بہترین گھر کوٹھی والا، پیسے والا، بنگلے والا نہیں آکھیا، فرمایا کہ بہترین او گھر ہے جس دے اندر یتیم دی پرورش ہوندی ہے۔ تو یتیمانہ پیار کرنا، محبت کرنا، اے میرے نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ آؤ ذرا غور فرمانا، 5-10 منٹ دے اندر جنی دیر تک شیخ صاحب تشریف نہیں لے ہوندے بلکہ باہر آ گئے نے، تو انہوں بیدار کرنے واسطے، جگان واسطے دعا فرماؤ کہ اللہ جو سنیے جو سنائیے اللہ عزت عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو شاندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن اتاریا، فرمایا ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین
فرمایا کہ اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، فرمایا کہ تساں نے ایسا بدبخت بندہ ویکھیا ہے، فرمایا کہ جڑا بندہ یوم جزا نو جھٹلاندا ہے، جدا قیامت دے دن تے یقین کوئی نہیں۔ فرمایا کہ او کیڑا بدبخت بندہ ہے، فرمایا کہ فذالک الذی یدعو الیتیم، فرمایا کہ جڑا یتیماں نو تھکے دیندا ہے، ولا یحض علی طعام المسکین، فرمایا کہ یتیماں نو کھانا کھلان دی، یتیماں نو جناب پلان دی لوگاں نو ترغیب نہیں دیندا۔ آؤ نظر قرآن دا دوسرا مقام جڑا نوٹ فرمایا جے، فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ کہہ دو سبحان اللہ۔ قرآن سن کے جدوں بھی قرآن دی آیت سننی ہے، نبی پاک علیہ السلام دی حدیث سننی ہے، خطیب نو داد دین واسطے نہیں بلکہ اپنے رب کولوں اجر و ثواب لین واسطے سبحان اللہ کہنا۔ کہہ دو پھر ایک دفعہ سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن اتاریا، فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما، فرمایا کہ اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، بے شک او لوگ جڑے یتیماں دا مال ظلمن کھا جاندے نے، یتیماں دا مال جبرن کھا جاندے نے، تے انہاں دے ذہن دے اندر ایک گل کہ اسی جناب مرغے اڑا رہے ہیں، اسی جناب اچھے تو اچھے کھانے کھا رہے ہیں، بلکہ اللہ پاک فرماندے نے انما یاکلون فی بطونہم نارا، اللہ پاک فرماندے نے او دنیا دے کھانے تے مرغے تے چرگے نہیں اڑا رہے نا، بلکہ اللہ پاک فرماندے نے او تے اپنے پیٹاں دے اندر جہنم دی آگ نو بھر رہنے۔ توبہ اللہ میری توبہ، فرمایا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، اللہ پاک فرماندے نے ایسے بدبخت بندے جڑے نے، فرمایا کہ انہوں اسیان قریب اپنے جہنم دا بالن بنا دیواں گے۔ اللہ غور کر دے جایا جے، نبی پاک علیہ السلام نے آپ یتیمانہ پیار کیتا ہے، نبی علیہ السلام نو منن والے نبی پاک علیہ السلام دے صحابہ انہوں نے یتیمانہ پیار کیتا۔ غور فرمایا جے، نبی پاک علیہ السلام دے صحابی نے حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ 22.5 لاکھ مربع میل دے حکمران نے اب ویکھیا جے لوگاں دا کیویں خیال کیتا ہے، کیویں لوگاں نہ پیار تے محبت کی۔ اسی تے پیار نہیں نہ کر دے، اسی تے جناب اپنا ایک دو بھرانے دو ہے بھی سکے بھرانے، ایک نو اللہ پاک نے 4 ٹکے ود عطا فرمائے نے، اے اچھے اچھے کھانے کھاندا ہے، اپنی اولاد تے اپنے بیٹیاں نو اچھے کھانے کھلاندا ہے، نال دی دیوار دوسری سائڈ دیوار دینا ہے، ایندا سکا بھرا رہندا ہے، آپ اچھے کھانے کھاندا ہے، اے دے جڑے بچے اے دے دوجے بھرا دینے، انہیں او دے برا دے کل پیسے کوئی نہیں کہ اپنے بچیاں نو اچھے کھانے کھلاوے۔ نوٹ کر دے جائے ساڈی تے صلہ رحمی دی جناب کی گل کرنی ہے، نبی علیہ السلام دے صحابہ انہاں دی صلہ رحمی ویکھیا جائے۔ حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ 22.5 لاکھ مربع میل دے حکمران نے نا، غور کر دے جائے انج کر کے انج اپنے رات دا ٹائم نال اسلم غلام نال لے آئے، لیکن جناب چل رہے نے 22.5 لاکھ مربع میل دے حکمران نے تے رات نو لوگاں دے پیرے دے رہے نے۔ آج تے ساڈے جناب کسے نو کونسلر دی جناب کو ماڑی جی ممبری لب جائے
کسی نو ماڑی جی عزت لب جائے نا یہ دے پیر ہی زمین تے نہیں لگدے، کسی نو بندہ ہی نہیں سمجھدا۔ تے نبی دا صحابی 22.5 لاکھ مربع میل دا حکمران غور کریا جے، رات دا ٹائم ان کر کے جناب لوگاں واسطے پیارا دے رہنے، سفر کردیاں آپ دے نال اسلم غلام نال نبی علیہ السلام دا پیارا صحابی جناب عمر رضی اللہ تعالی عنہ سفر کردیاں ایک جگہ تے کی ویکھے آئے، ایک جناب کلی نظر آئی ہے، ایک جھونپڑی نظر آئی ہے۔ اس جھونپڑی دے اندر نبی دے صحابی نے کی ویکھے آئے، ایک جناب لائٹ چل دی بینا، اس دے اندر ایک دیوا جلدا ہے بیانا، کی ویکھے ہے آپ دے قریب تشریف لے گئے، نال کی ویکھے ہے ایک بی بی عورت دینا تے نال کول دے نکے نکے معصوم بچے نے نا تے نکے جے بچے جڑے نے کول رو رہے نے تے جناب عمر رضی اللہ تعالی عنہ انہاں نے ویکھیا تے اگے تشریف لے گئے۔ ذہن دے اندر گل آ گئی کہ انج لگدا ہے کہ کھانا چولہے تے پیا تے پک رہا تاں بچے رو رہے نے، اگر کھانا پک جائے گا کھانا پکن تو بعد اے بچے کھانا کھا لیں گے۔ آپ اگے تشریف لا جاندے نے، میں قربان جاواں، اگوں تھوڑی دیر بعد پھر واپس آئے نے، پھر بچے رو رہے نے، جناب آپ پھر تشریف لے گئے، جدوں جناب دوبارہ سبارہ تشریف لے آئے نا پھر آپ نے آ کے کی ویکھیا انج کر کے ہانڈی چولہے تو لا کے تھلے رکھ دیتی ہے تے بچے جڑے نے سو جاندے نے۔ نبی دا صحابی کہن لگیا نہیں بہنا گل سن، اگے میں آیا سا تے بچے رو رہے سن، ہانڈی چولہے تے رکھی سی، اور میں جدوں آیا دوبارہ واپسی ویکھیا ہانڈی چولہے تو لا کے رکھ دیتی ہے، کی گل بچیاں نے کھانا کھا لیا ہے۔ کہن لگی وے اللہ والیا میرا خامن تے وفات پا گیا ہے، اس دنیا تو چلا گیا ہے، اسی ماڑے ماں اسی غریب ماں، میرا کوئی کمان والا کوئی نہیں نا۔ اس واسطے جناب عمر کہن لگے بی بی کمان والا کوئی نہیں تے جڑی ہانڈی چولہے دے اوتے رکھی ہے اے دے اندر کی پکدا سی پیا؟ کہن لگی وے اللہ والیاں گل سننا، ساڈے گھر دے اندر پکان واسطے چیز کوئی نہیں سی نا، لیکن اج میں اپنے بچیاں نو آسرا دین واسطے انہاں نو دلاسا دین واسطے جناب خالی جناب ہانڈی ہے او دے اندر پانی تے وچ پتھر پا کے رکھے نے نا تاکہ میرے بچیاں نو آسرا ہو جائے نا۔ اللہ غور کرے آجے جناب عمر رضی اللہ، میں اپنی گل مکان لگیا، جناب عمر رضی اللہ تعالی عنہ انہاں نے انج کر کے اپنے غلام نو نال لے آئے، بیت المال دے اندر چلے گئے نے، اوتھے جا کے ایک جناب ایک راشن پیک تیار کیتا ہے، کھان پین دا سامان لے آئے، کھان پین دا سامان لے کے جدوں بن لیا نا آپ اپنے غلام اسلم نو کہن لگے نا اسلم یار گل سننا، لے آؤ میرے کندھیاں تے رکھا دے، میرے موڈیاں تے رکھا دے، تے اسلم غلام تڑپ اٹھیا کہن لگیا حضرت جی تسی 22.5 لاکھ مربع میل دے حکمران ہونا، حضرت جی میں غلام کا دے واسطے میں حاضر آنا، لیاؤ مینوں رکھا دے ہونا۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ انہاں نے جناب ایک بڑی پیاری گل کیتی ہے، کاش ساڈے دل تے اثر کر جائے، اسی لوگاں دا مال نہ حق نہ کھائیے، اگر ذہن دے اندر گل بہ جائے نا کسی دا دل نہ دکھائیے۔ جناب عمر آندے نے آپ فرماندے نے یار اسلم گل سننا، تو تے آنا نا کہ جناب تو تے انی گل کیتی ہے کہ میرے موڈیاں تے رکھا دے۔ جناب اسلم آندے نے، اسلم غلام کہن لگا حضرت جی مینوں رکھا دیو، تے جناب عمر نے بڑی پیاری گل کیتی ہے جڑی تیرے میرے دل تے اثر کرن والی ہے۔ جناب عمر فرماندے نے یار اسلم غلام گل سننا، ایتھے تے میں عمر دے بھار بوجھ اٹھا لیں گا، کل قیامت دا دن ہوئے گا، میں عمر دے بھار کون اٹھائے گا، میں عمر دے بوجھ کون اٹھائے گا۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے جناب کھان پین دا سامان لیا، اس بی بی دے گھر دے اندر پہنچایا، گھر دے اندر پہنچا کے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلم غلام آندا ہے حضرت جی آؤ آپ واپس چلیے،
اپنا کام تے پورا ہو گیا سامان پہنچا دیتا ہے تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلم غلام آندا ہے اپنے ہتھاں دے نال اس چولہے دے اندر آگ بالی ہے آگ بالن تو بعد غور کرے آجے اسلم غلام کہہ لگا حضرت جی کھانا تیار ہو گیا ہے آؤ آپ واپس چلیے نا آؤ فرما دے نے یار اسلم گال سننا میں جدوں آپ پہلے آیا انہاں بچیاں نو روندیاں ویکھے آئے انہاں نو سسکاندیاں ویکھے آئے تے میں عمر ہن چاہنا وا اے بچے کھانا کھا لین میں انہاں نو مسکراندیاں بھی ویکھنا چاہنا اللہ اللہ ان کر کے بچیاں نے کھانا کھا لیا ہے کھانا کھان تو بعد نا ان ماں نے جدوں بچیاں دے چہرے تے رونق ویکھیے آسمانہ والے ہاتھ اٹھائے نے ہاتھ اٹھا کے کہن لگی عرشاں والے داتا عمر تے 2.5 لاکھ مربع میل دا حکمران ہے اللہ انہیں کدی ساڈے میرے تے میرے بچیاں دا خیال کوئی نہیں کیتا اللہ سونے ایس جڑے میرے ویر نے میرا تے میرے بچیاں دا خیال کیتا اللہ اس میرے ویر نو عمر دی جگہ تے امیر المومنین بنا دے اللہ اکبر نبی پاک علیہ السلام دی شان دے اندر ایک جناب شعر سن لو تے پھر میں سلام کراں نبی پاک علیہ السلام دی شان کی میں نے آؤ ذرا غور فرمایا جے فرمایا حسن تھا ان کا جلوہ نما اور جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد او جتھے میرے حضور دا ڈیرہ ہے او جتھے میرے حضور دا ڈیرہ ہے اوتھے رہندا سدا سویرا ہے او جتھے میرے حضور دا ڈیرہ اوتھے رہندا سدا سویرا ہے وچ حشر دے آقا آکھن گے وچ حشر دے آقا آکھن گے اینو چھڈ دیو اے تے میرا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا اللہ کے دعا کہ اللہ جو سنے اللہ ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین